توجه پوچار صدا کہ اکرام مسلم خب پٹاپ تھی منم ماشاءاللہ صحابے والا بھی پروگرام لبیا راشا مائنہ درزم خمل مستی امرا لکڑی دا توجہ خود شکر دے الحمدللہ دیوبندیان یو سٹارٹ میں دا ثوابین آغست دے انشاءاللہ توجہ پہلا سجدہ کرے وا جبرائیل علیہ السلام دویمہ سجدہ کرے میکائیل علیہ السلام نہ انعامات پکی سکول کی بعد سار فنکشن ہو التا سکول کی بہرحال نہ فرسٹ پوزیشن سیکنڈ اور تھرڈ پوزیشن بیا ڈبل توجہ پہلا سجدہ آدم علیہ السلام تا جبرائیل اکڑلا اللہ انعام ورکدہ علم والا قدر دیو کو احترام دیو کو راش انعام واخلا فرسٹ پوزیشن انعام واخلا دنیا تسمر پیغمبران لیگم وحی اوڑل روڑل دا ڈیوٹی میں جبرائیل تعالی دا رکڑلا دا انعام ملو شوی دی دا پیر صاحب دا مدرسہ کے پا تقسیم کی چسوک پا خدمت ملو دی زیم دا طول خادمان دی خوشحال شی دا در تا انعام ملو شوی دی اپا دویم نمبر سجدہ سیکنڈ پوزیشن ٹیم مشتوائم ٹول سیکنڈ پوزیشن میکائیل علیہ السلام میکائیل علیہ السلام تا اللہ اغا عظمت ورک چاہتا ملو ندی دا میکائیل علیہ السلام پا تندی باندی دا الحمد نواخل ذروان ناس پوری مکمل قرآن اللہ تعالی منقش کر دا کریڈ پا پرشتوں کی صرف دا میکائیل دے چی علم والا تعظیم یوکو موت آدم سبق دا دے دا عالم قدر بکو دا عالم احترام بکو دا عالم ادب بکو وایا دا عالم پا ادب کی بخن دا دا عالم پا ادب کی دا عالم پا ادب کی دا عالم پا ادب کی